بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک نہایت اہم ہے، ضروری ہے اور ایسا ٹاپک ہے جن کی طرف لوگ بہت زیادہ کم متوجہ ہوندن۔ نماز واشت قبر مر ونجن والے واسطے ایسا عمل جیڑا ان دی قبر دی ہولناکی کو ختم کریں دے، ان دی قبر دی تنگی کو وسعت دے بھی تبدیل کریں دے۔ او میت جیڑا ڈر ہویا ہوندا ہے ان دی خوشی دا سبب بندا ہے عمل۔ برادران ایمانی، نماز واشت قبر اے میت دے دفن کرن دی پہلی رات پڑھی ویندے۔ جلے میت دفن ہو ونجے ان دی پہلی رات 2 رکعت نماز واشت قبر اسا پڑھنی ہے۔ جلے اسا میت واسطے یہ پڑھنی ہے، اتنی ضروری ہے۔ اور یہ واشت قبر دے نال نال اسا یہ ضرور کام کرنا ہے کہ دفن میت کو کرن کول پہلے اس میت دی حیثیت دے مطابق اسا صدقہ ضرور ادا کرنا ہے، کیونکہ اے صدقہ ان دے دفن کرن کو جیڑا پہلے ہے اے ان دی قبر دے وچ آسانی دا سبب بندا ہے، ان دے عذاب دے وچ تخفیف دا سبب بندا ہے۔ خدا را اے تعلیمات محمد و آل محمد تے عمل کرو، اپنے میت تے ترس کھاؤ، ان دے تے رحم کرو۔ پر میں نے اگر کوئی مومن مومنہ کوئی مسلمان بھرا اگر میت واسطے نماز پڑھ دے تو کیا ہوتا ہے؟ جیلے تسا نماز پڑھ دیو اس واسطے ضروری ہے مرحومین دے ورثا کو چاہیے کم از 40 مومنین ان دے واسطے فشار قبر دی نماز پڑھن، جن نماز واشت قبر۔ اے اگر کوئی پڑھا ڈالا کوئی نہیں تو این شاہی طرف ضرور توجہ دیونی چاہیے۔ اے لوگوں کو تسا ہدیہ دے کے پڑھواؤ تاکہ تو پتہ ہوئے کم از 40 مومنین ضرور اس نماز واشت قبر کو پڑھن۔ مومنین مومنات مسلمین مسلمات لکھائے صرف میت واسطے اجر نہیں، پڑھن والے واسطے کتنا اجر ہے۔ اگر جیلے کوئی مر ونجن والے واسطے 2 رکعت نماز واشت قبر کوئی پڑھ دے تو اللہ رب العزت جیلے نماز پڑھن والا ان نماز کو ختم کریں دے تو اللہ 1000 فرشتے کو آسمان تو نازل فرمے دے ان صاحب میت دی قبر دی طرف بھیجے دے۔ انہاں دے ہتھاں دے وچ جام ہونن آب کوثر دے، او قبر دی طرف ودن اور اون میت دی قبر وچ داخل ہووینن۔ اون میت دی قبر کو جب تک سور نہ پھونکا ویسی اے جڑی نماز واشت قبر پڑھی گئی ہے اے اون دی مدد ہے، اے اون دی نصرت ہے۔ اللہ نے اون دا انعام صاحب میت دی قبر دے وچ نازل فرمائے۔ غور کرو جے کو اس اہمیت نہ دیندے تو او جب تک سور نہ پھونکا ویسی اس وقت تک ان دی قبر کو او وسیع کریں دے رہا ہے ویسے تے جائیں پڑھیے اللہ رب العزت این نماز واشت قبر پڑھن والے دے نام اعمال دے وچ ہر اون چیز دے برابر جنہاں دے اوتے سورج دیاں کرناں پونیاں، مثلا جلے سورج نکلدا ہے تے سورج دی روشنی جیڑی شے تے پوندی ہے اون دی تعداد دے مطابق اللہ رب العزت این نماز پڑھن والے دے نام اعمال وچ نیکیاں درج فرمے سی۔ اور اللہ رب العزت دوسرا انعام دے سی جو ایندہ 40 درجہ اللہ بلند کر دے سی۔ غور طلب بات ہے، ساکو چاہیے اساں اپنے مرحومین واسطے اے ضرور کام کروں۔ اور اگر کوئی مومنین مومنات مسلمین مسلمات جو فوت ہو ویندے، کیونکہ آج اساں اے عمل انجام دے سوں تا کما تدین و تدان، جیسا کرو گے ویسا بھرو گے۔ جی اللہ رب العزت نے قرآن کی ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، نیکی دا بدلہ نیکی۔ آج ایسا کائیں واسطے کرے سوں تو کوئی سادے واسطے ہی یہ عمل ضرور انجام دے سی۔ تو برادران ایمانی این عمل کو ضرور انجام دینا چاہیے۔ نماز پڑھنی کی میں 2 رکعت نماز واشت قبر
یہ اسا مغرب تو بعد پڑھ سکتے ہیں عشاء کو پہلے، بہتر ہے نماز مغرب اور عشاء تو بعد اسائی کو انجام دیو۔ اگر تسا جیر لئی رات دے کئی حصے بعد دے وچ تسا پڑھ سکتے ہو، نیت کرنی ہے پڑھدا میں 2 رکعت نماز وعشاء تے قبر، مثلا مومنہ دا نا چاہے نو مومنہ مخصوصہ زکیہ بی بی بنت ملک نظر حسین قربتاً الاللہ، اندی اسا نیت کر کے سو پہلی رکعت وچ سورۃ الحمد تو بعد اسا آیت الکرسی پڑھنی ہے ہم فیہا خالدون تک۔ دوسری رکعت وچ اسا سورۃ الحمد تو بعد 10 مرتبہ سورہ انا انزلناہ فی لیلۃ القدر اندی تلاوت کرنی ہے۔ اندی تلاوت کرن تو بعد رکوع اور سجدے اور سلام پھیرن تو بعد اساں اے دعا منگنی ہے اللہم وبعث ثوابہا الی قبر زکیہ بی بی بنت ملک نظر حسین۔ اللہ رب العزت ایسے اعمال کو بجا لاون دی توفیق اور سعادت و سرفراز فرماوے۔ والحمد للہ رب العالمین۔